سید المرسلین خاتم النبیین امام الانبیاء حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام بصد ادب و احترام عرض کرن تو بعد معزز محتشم حاضرین و سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تعالیٰ دے فضل و توفیق دے نال اور اس دے پیارے حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی نگاہ رحمت دے صدقے دے نال ماہانہ درس قرآن دے افتتاح دے موقع تے پہلے پروگرام دے وچ حاضری دی سعادت نصیب ہو رہی۔ دعا کرو اللہ تبارک و تعالی اساں سارے دی حاضری نو اپنے دربار قبول و منظور فرمائے اور اللہ کریم انتظام کرن والے دے انتظام نو، محنت، کوشش نو، تعاون نو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے۔ محتشم سامعین، درس قرآن مجید دا درس ساڈے واسطے کیوں ضروری ہے تے قرآن مجید دے درس دا سانو فائدہ کی ہونا؟ اے دو چیزاں افتتاحی پروگرام ہے، چونکہ عموماً تعارف ہی ہوندا تے میں تعارفی طور تے انہاں دو چیزاں تے ہی گل کرساں کہ درس قرآن دی ضرورت کی ہے تے درس قرآن دا فائدہ کی ہے۔ درس قرآن دی ضرورت سمجھنی ہوگے تے بس اتنا ہی سمجھ لو تو بہت زیادہ کافی ہے کہ جس قرآن نو اساں ممبراں تے بیٹھ کے سنیندے ہاں، چٹائیاں تے بیٹھ کے پڑھیندے ہاں، مصلیاں تے کھلو کے سنیندے ہاں، اس قرآن دی اہمیت تے ضرورت اللہ دے رسول دی بارگاہ اتنی زیادہ ہے کہ سرکار نے صرف مصلے تے کھلو کے نہیں سنایا، سرکار نے پتھر کھا کے بھی قرآن سنایا۔ ایک شے ضروری ہوئے تو پھر بندہ تکلیفاں جھل کے بھی وہ چیز اگاں پہنچائے، یہ ضروری نہ ہوندی تو فقط کوشش کر لئی جاندی، اگلا قبول کردہ ٹھیک، نہ قبول کردہ تے تکلیفاں جھلن دی کوئی لوڑ نہیں، لیکن چیز ضروری زیادہ ہوئے تو پھر تکلیفاں جھل کے بھی اگلے بندے تک پہنچائی جاندی۔ خدا نہ خواستہ اللہ نہ کرے کسی دا بال بیمار ہو بنجے تے دوائی ہوئے کوڑی وہ نہ کھاندا ہوئے اور بال نو روندیاں بھی ویکھ لیسی ماں تے پیو، تکلیف بظاہر ویکھ لیسی کہ ہاتھ پیر مرے سی کہ میں نہیں کھانی، لیکن پھر بھی دے کے چھڑے سی۔ انجیکشن لانا ہوئے، ٹیکہ لانا ہوئے، بال روندا بھی رہ ونجے تو والدین اس نو قبول کریں دیں، کیوں؟ چیز ضروری زیادہ ہے، اگلے نو تکلیف بھی ہو رہی، بال لتاں مار رہا، ہاتھ مار رہا، تکلیفاں دے رہا، لیکن تکلیفاں جھل کے بھی بچے نو دوائی کھوائی جاسی تاکہ بچہ صحت یاب ہو جاوے۔ بلا تشبیہ و بلا مثال اللہ دے رسول نے پتھر کھادے پر قرآن پھر بھی سنایا، تکلیفاں جھلیاں قرآن پھر بھی سنایا، مصیبتاں برداشت کیتیاں قرآن پھر بھی سنایا۔ کیوں؟ امت نو دسنا چاہتے ہیں کہ قرآن تو بگانے رہ گئے ہوئے تو کوئی شے پلے رانی کوئی نہیں، زندگی گزارنی اوکھی ہو ویسی، اس واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قرآن ہر جاتے سنایا۔ یہ سرکار دی تربیت دا اثر ہے، سرکار دی دتی ہوئی تعلیم دا اثر ہے، حضور دے طریقہ کار دا اثر ہے کہ اگو جیڑی کھیپ حضور نے تیار کیتی ہے کلاس تے جماعت دے وچ انہاں لوگاں پھر سرکار کو قرآن سکھیا ہویا ہے، سرکار دے عمل چو سکھیا ہویا ہے کہ پاک حسین نے پھر صرف مصلے تے ممبر تے نہیں نیزے تے چڑھ کے بھی قرآن سنایا، سن دسن واسطے کہ قرآن دی اہمیت کیا ہے، قرآن دی ضرورت کیا ہے، قرآن کتنا ضروری ہے۔ اگر اس اہمیت نو ایک اور نظر نال ویکھنا چاہندے ہو تو سورہ الرحمن پڑھو، قرآن دی اس سورت دے وچ ہر ایت دے وچ اللہ اپنی نعمت دا ذکر کیتا، نعمتاں دا ذکر ہے، اور اکثر جگہ تے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ آ گیا۔ اللہ نعمتاں دس کے کی فرمانا کہ تسی اللہ دی کس کس نعمت دا انکار کرے سو، کس کس نعمت دے وچ رب نو کوڑا کرن دی کوشش کرے سو، تسی نہ کر سکتے، رب دیاں نعمتاں بہت ساریاں نعمتاں دا ذکر کیتا، ڈھیر ساریاں نعمتاں دا ذکر کیتا، سورج، چند، آسمان، ستارے، پھل، باغات، زمین، پانی آسمان تو برسن والی بارش، ہر نعمت دا ذکر کیتا، لیکن اس کریم رب نے سورہ الرحمن دی پہلی آیت دے وچ
جس نعمت دا ذکر کی تو کی ہے الرحمن علم القرآن، فرمایا اللہ دی وہ ذات ہے جس تو قرآن دی تعلیم عطا فرما دی۔ پتہ چلیا سورج چاند دی نعمت چھوٹی ہے، آسمان زمین والی نعمت چھوٹی ہے، انہاں پھلاں تے باغات والی نعمت چھوٹی ہے، آسمان تو برسن والی بارش دی نعمت چھوٹی ہے، ساریاں نعمتوں تو وڈی نعمت قرآن مجید ہے۔ اس واسطے رب نے پہلی آیت دے وچ قرآن مجید دا ذکر فرمایا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی کسی نے کچھ دینا چاہیں ہاں بطور تحفہ بطور اعزاز کسی تے بہت خوش ہو ونجنا تو سرکار بھی انہوں قرآن دی تعلیم دی دعا عطا فرما دے۔ صحابی رسول نائے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، نبی کریم علیہ السلام دے پدریر لگ دے چچا زاد بھائی ہیں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے انہوں نے تیار کیتا بھئی جاؤ حضور دے گھر جا کے رات رہو، تسا رشتہ دار ہو، رات گزارو حضور دے گھر دے وچ، دیہاڑی سرکار جو کچھ کریں نے سانو پتا، رات دا عمل حضور علیہ السلام دا کیے تک کیا ہو تے ویکھ کیا ہو۔ عبداللہ بن عباس گئے حضور دے گھر، راتی سونا تو کوئی نہیں، نہ جاگ کے ویکھنا ہے بھئی سرکار دا عمل مبارک کی، سرکار کتنی عبادت فرماندے۔ عشاء دی نماز تو بعد حضور آرام فرما ہو گئے۔ عبداللہ بن عباس آکھدے بھئی سرکار اتنی گہری نیند سو گئے کہ خراٹیاں دی آواز میں اپنے کناں نال سنی۔ خراٹے جانتے ہو نا، ستا بندہ پیا ہوئے تے آواز آندی، خراٹیاں دی آواز میں اپنے کناں نال سنی۔ اس گل دی علامت ہوندی یہ بیماری یا کوئی غلط چیز نہیں ہے، اس گل دی علامت ہوندی کہ اگلا بندہ گہری نیند سو گیا۔ خراٹیاں دی آواز سنی، آختے ہیں جس لئے ادھی رات تو زیادہ وقت گزریا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بیدار ہوئے۔ عبداللہ بن عباس چونکہ اسی تاڑے چھے کہ سرکار عبادت کتنی کریں وہ بھی اٹھ کے کھلو گئے۔ سرکار مسیتی گئے تے عبداللہ بن عباس کوزہ چکیا کہ میں پانی دا بھر کے لے آواں تے سرکار نو وضو کراواں، فرماندن میں پانی دا کوزہ بھرن گیا جی ول کے آیا تے سرکار نو ویکھیا مسیتی نماز پڑھ دے کھلوتے۔ گل نہیں سمجھ آئی تو ستے بندے دا وضو ٹوٹ جاندا کہ نہیں؟ علماء تو پوچھو کہ اگر کوئی بندہ لمیا پہ گیا سو گیا انہوں جھٹ کوگی آ گئی تو دا وضو ٹوٹ ویسے۔ ساڑی نیندر نال ساڑا وضو ٹوٹ جانا تے اللہ دے رسول اتنی گہری نیندر ستے کہ خراٹے دی آواز بھی آئی لیکن اٹھے تے سدھا مسلح تے کھلو کے نماز پڑھنی شروع فرما دیتی۔ اس گالے تو کی ثابت ہویا کہ سرکار سو کے اٹھیں تے وضو کرن دی حاجت نہیں پیش آئی، کیونکہ ساڑی نیندر نال ساڑا وضو ٹوٹتا، رسول اللہ دی نیندر نال سرکار دا وضو نہیں ٹوٹتا۔ سرکار نماز پڑھ دے کھلوتے ہیں۔ عبداللہ بن عباس نے جا کے جلدی جلدی اپنا وضو کیتا تے دل وچ سوچیا کہ تہجد اگے بھی پڑھ دے آسے آج حضور دا مقتدی بن کے میں تہجد ادا کرا۔ ایک امام ہوئے تے پیچھے کلا مقتدی ہوئے تے کتھے کھلوسی؟ پچھلی صافے یہ امام دے نال کھلوندا، اکا مقتدی ہوئے کلا امام دے نال سجے پاسوں کھلوندا، بس ایک کھریاں دی مقدار پیچھے ہو سی، کھریاں پیچھے ہو سی، 4 انگل دی مقدار پیچھے ہو سی تے امام کو لوگ پیچھے نال ہی کھلونا ہے، لیکن حضرت عبداللہ بن عباس پچھلی صافے وچ کھلو گئے۔ کتے کھلو گئے؟ تو سانے اتنے مسئلے دا پتا بھئی ایک امام دے پیچھے ایک مقتدی ہوئے تے وہ بالکل نال کھلوسی، پچھلی صافے ہی نہ کھلوسی۔ جیسے صحابی رسول نے کوئی نہیں پتا، سان پتا ہے اساں 14 صدیاں بعد آئے اپنے مسجد امامہ کو لو خطیباں کو لو انہاں کو لو درس و بیان سنیا، سن پتا لگ گیا اس مسئلے دا کہ امام دے نال کھلونا چاہیے مقتدی نو، تے صحابی رسول نے کوئی نہیں پتا، وہ پیچھے کھلو گئے۔ وجہ دسینا کیوں پیچھے کھلوتے پتا ہے ہونا، سرکار نماز دے وچ ہی ہاتھ انج کیتا پیچھے تے حضرت عبداللہ بن عباس نو نپیا تے اپنے نال کھلا رہا، جتھے کھلونا چاہیے ہے اتھے کھلا رہا تے جدوں ہاتھ چھڈیا سرکار نے تے عبداللہ بن عباس مڑ پیچھے، سرکار نے چھوڑیا نہ تے عبداللہ بن عباس دوبارہ پچھلی صافے چلے گئے۔ سرکار نے پھر ہاتھ پایا، عبداللہ بن عباس نو نال کھلا رہا، جس لئے ہاتھ چھڈیا تے وہ دوبارہ پیچھے چلے گئے۔ سرکار نے اگلی رکعت پھر انجے کیتا، پھر ہاتھ چھڈیا تے وہ پیچھا چلے گئے۔ نماز مکمل ہوئی تے اللہ دے رسول فرمان لگے مالی اجلک حذائی وانت تخلف عنی، عبداللہ بن عباس وجہ کہ میں تے نال کر لینا ہوں تو پیچھا کیوں ہٹ ویندا ہے؟ سرکار پوچھا وجہ کہ ہے؟ عبداللہ بن عباس کیا جواب دیتا من یستطیع ان یقوم بحذائک وانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا ساڈے وچوں کسے دی مجال ہی کہ تواڈے برابر کھلوے، اسی عام امتیاں تے تواڈے سر تے رب نے رسالت دا تاج سجا دیتا ہے۔
شان مصطفیٰ۔ اچھا یہ دسو ادب کیتا احترام کیتا سرکار دا تعظیم کیتی سرکار دی سرکار خوش ہو گئے رب دے رسول چاہتے ہیں کہ میں اپنے غلام نو کچھ دیواں اولاد تے ماں پیو خوش ہو ونجے تو ایسی چیز دے سی جڑی ماں پیو دے نزدیک سب تو زیادہ قیمتی ہو سی انجی گل ہے کہ نہیں پیر اپنے مرید تے خوش ہو ونجے تو جہی شے دے سی جڑی سب تو زیادہ قیمتی ہو سی انجی گل ہے کہ نہیں حضور پیر سیال لجپال شاہ سلیمان توسوی رضی اللہ تعالیٰ عنہ دی خدمت وچ رہے کافی عرصہ رہے کچھ حضرات نے لکھا 14 سال تک آپ دی خدمت وچ گزاری تونسا شریف تو چشتیاں شریف مہار شریف شاہ سلیمان توسوی اپنی گھوڑی تے چڑھ کے آنے ہے تے پیر سیال نال پیدل پیدل نس دے آنے پتھریلی زمین تے بھی چلنا تے پیرے جتی بھی کوئی نہیں ہونی تے پیراں چو لہو وہن لگ پونا خون وہن لگ پونا تے ایک دفعہ شاہ سلیمان توسوی خوش ہو گئے اپنے مرید دی اس خدمت گزاری تے اپنی جتیاں لا کے دیتیاں فرمایا شمس الدین ہے جتیاں پا لے تیرے پیر زخمی ہو رہے دیکھ کے تے آپ سواری تے اگر چل پہ تھوڑی دیر تو بعد ویکھیا تے پیرے جتی کوئی نہیں تے آپ ہونا انجے ہی بھج دے آندے آپ نے سواری روک کے پوچھا فرمایا جتی تین دیتی ہے وہ کدے کیتی گا پھر تو پاگ لائی تے وکھائی حضور جتیاں دا تواڈیاں جتیاں دا مقام نہ کہ میں پیراں چ پاواں تواڈی جتیاں دا مقام ہے میں سر تے رکھاں ایتھے مرید ادب کیتا اپنے پیر دا تے پیر خوش ہویا پیر نے اپنے مرید نو کی دیتی جڑی انہاں سب تو وڈی نعمت ہے کی اپنے مرید نو سینے لا کے کیا فرمایا اللہ سائیں مینڈے سیال کو رنگ لائی لاجپال لاجپال پیر سیال پیر سیال لاجپال لاجپال پیر سیال پیر سیال پیر سیال لاجپال لاجپال سیال پیر سیال لاجپال لاجپال اچھا اتھے مرید تے پیر خوش ہوئے انہاں دیتی اتھے امتی تے نبی خوش ہو گئے ہن حدیث لاؤ کہ عبداللہ بن عباس تے حضور خوش ہو گئے میں جس مقصد واسطے روایت ساری سنائی ہو اے ہے کہ جدوں سرکار خوش ہوئے سرکار دی نگاہ وچ سب تو وڈی نعمت کیڑی شے ہے جس دا جتنا وس چلے جیڑی شے او دے ہتھے ہوئے او سب تو وڈی او شے انہوں نعمت ہی دینا کہ سرکار دا وس کتنا چلدا ہے جی ہاتھ پہنے تے جنت دی کوئی نعمت چک کے دے سکدے ہے کہ نہ دے سکدے ہے نا جبریل نو آرڈر کر دینے بھائی روئے زمین دے سونا چاندی ہیرے جواہرات کٹھے کر کے لے آ کہ سرکار دے کول پہنچ جانے تے عبداللہ بن عباس دی خدمت پیش کر دینے کہ تو میرا ادب کیتا خوش ہو کے وہ بطور تحفہ پیش کر سکتے ہیں لیکن رب دے رسول دی نگاہ ہے نہ جنت دے پھل دی اتنی قیمت ہے نہ ہیرے جواہرات دی اتنی قیمت ہے سرکار نے حضرت عبداللہ بن عباس نو دیتا تے کے دیتا ہاتھ مبارک کھولے فرمایا عبداللہ بن عباس میرے سینے نہ لگ جا سینے نہ لا کے اتو پائی جفی پا کے کہے فرمایا اللہم علمہ التاویل یا اللہ اس کیتا میرا ادب اس کیتی میری تعظیم کائنات دی سب تو وڈی نعمت قرآن دی تفسیر دا علم ہے مولا میرے اس قذر نو میرے اس پتریر نو قرآن دی تفسیر دا علم عطا فرما سارہ تکبیر سارہ رسالت سارہ تحقیق سارہ حیدری ہن فیصلہ تواڈے تے تسی سمجھدار لوگ بیٹھے ہو جے سرکار دی نگاہ وچ قرآن دی تفسیر تو ود کے کوئی شے ہونی تو او نہ دیندے پتہ چلیا سرکار دی نگاہ وچ سب تو وڈی نعمت کیڑی شے قرآن دی تفسیر دا علم ساری نعمت تو وڈی نعمت کی ہے قرآن پاک دی تفسیر دا علم تے اسی واسطے درس قرآن دا آغاز کیتا گیا کتنی اہم شے وے لیکن مصیبت یہ وے کہ اسی دنیا دیاں چیزاں دے پیچھے بھج کے اپنی زندگیاں گنوا دیتیاں ساڑیاں عمرہ گزر گئیاں میں کسی شخص تے نہ اٹیک کر رہا ہر بندہ اپنے سینے جھانک کے عمر دا کتنا حصہ گزر گیا سان سارا کچھ کرنا آندا اپنے متعلقہ کام کرنے آنے اپنا کاروبار کرنا آندا نہیں پتہ تے سان یہ نہیں پتہ کہ 3 سپارے چ رب سان اکھ نہ گے پہ دکھ دی گل ہے کہ نہیں 3 سپارے رب نے کہنے واسطے اتارے ہیں ساڈے واسطے ہی اتارے کوئی بھی مشینری لے لو سپیکر میک لے لو ایمپلیفائر لے لو موبائل لے لو گھر فریج لے لو پکھا لے لو جس بندے وہ شے بنائی ہے نا وہ بنان والی کمپنی جدوں چیز ویچ سی تے نال اس دے کاپی دے سی کاپی دے اتنے لکھے ہوئے ہونا بھائی اس چیز نو کیویں استعمال کرنا انہوں آدھن گائیڈ بک رہنمائی کر دی بھائی اس شے نو کس طریقے نال استعمال کرنا ہر شے دے نال او دے نال دی
گائیڈ بک رہنمائی واسطے چھوٹی جی کاپی ملتی، جو اس دے مطابق استعمال کرو تو شاید صحیح راسی، جو اس تو ہٹ کے استعمال کرے سو تو شاید خراب ہو ویسے کام دی نہ راسی۔ سر تو لے کے پیروں تک دا وجود کیا بنایا؟ ساری کائنات کس بنائی؟ کائنات بھی رب نے بنائی، جہان سارا رب بنایا، تے جہان وچ وسن والے انسان بھی رب بنائے، تے نال رب نے بھی ایک کاپی عطا فرمائی، وہ کتاب دی شکل جو کتاب قرآن مجید ہے۔ رب دسیا کہ اس دے مطابق زندگی گزار سو تے سنور کے راسو، جے اس تو ہٹ ویسو تو بگڑ جاسو تے خراب تے برباد ہو ویسو۔ رب نے دسیا کہ جڑا اس دے مطابق زندگی گزار سی اللہ انہوں دنیا تے بھی رنگ لا دے سی تے آخرت وچ بھی رنگ لا دے سی۔ ساڈی نگاہ چھوٹی ہے تاں واسطے سن قرآن چ ہور کچھ نہیں نظر آندا، اساں صرف آیتاں ہی ویکھدے ہاں، لیکن نگاہ والےاں کولوں پوچھو تو وہ جان دین کہ اللہ نے قرآن دے وچ جین دا بھی ڈھنگ سکھایا تے مرن دا بھی طریقہ دسا دیتا ہے۔ ولا رطب ولا یابس الا فی کتاب مبین، اللہ فرماندا کوئی خشک و تر شے ایسی ہے ہی نہیں جڑی دا ذکر میں قرآن ہی دا فرمایا، میں ہر شے دا ذکر قرآن ہی فرما دیتا ہوں۔ لہذا زندگی گزارن واسطے قرآن کو رہنمائی لینی ضروری ہے کہ اگر قرآن دی رہنمائی تو بغیر زندگی گزار سو تو یہ سارا وجود 4 فٹ دا 5 فٹ دا 6 فٹ دا انسانی وجود ضرور ہو سی، لیکن یہ انسانیت نہ ہو سی۔ انسانیت پیدا کرن واسطے ضروری ہے کہ قرآن کو رہنمائی لئی جائے۔ اللہ قرآن دے وچ ایک جات نہیں کئی جگہ تے فرمایا چلنا پھرنا زندگی نہیں، اے بول لینا زندگی نہیں، اکھاں نال ویکھ لینا زندگی نہیں، کناں نال سن لینا زندگی نہیں، کھا تے پی لینا زندگی نہیں۔ بولا زندگی کی ہے تے رب دستا کہ قرآن دے سنگ رل جانا اصل زندگی ہے۔ قرآن تو دور ہو جانا موت ہے تے قرآن دے سنگ رل جانا ایک ہی ہے زندگی ہے۔ جڑا قرآن تو دور چلا گیا رب نے انہوں مردہ فرمایا۔ پہلے سے پارے چوئی نیڑے نیڑے پڑھا بچے نو پتا، اللہ فرمایا سمم بکمن عمیٌ فہم لا، توجہ نال سنو، اللہ فرمانا سمم ڈورین کین، بکمن بہرین زبانی بول، عمیٌ انے اکھاں چو ویکھ۔ کنہ دے بارے فرما رہا؟ مکے دے کافراں دے بارے۔ کنہ دے بارے فرمایا؟ اللہ نے انہوں نے ڈورا بھی آکھیا، کنا چو اکھاں چو انا بھی فرمایا، زبان چو گنگا بھی فرمایا۔ کہ مکے دے سارے کافر انے سن؟ بول پو ویکھتے ہے کہ نہ ویکھتے ہے تو ہی تو حضور دیاں راہاں کنڈے وچھانے ہیں۔ جی ویکھتے نہ تو انہاں کیویں پتہ لگتا ہے بھئی اتھوں سونے لگنا تے اسی اتھے کنڈے وچھائیے۔ ویکھتے تو ہے کہ نہیں؟ کنا نال سندے ہے کہ نہ سندے ہے؟ جدوں سرکار قرآن پڑھنے لگے نا تو شور پانا شروع کر دینے ہیں تاکہ کسی دے کنے قرآن دی آواز نہ جاوے، سنن والے کان تا ہے انہاں دے، زبانی بول دے ہے کہ کوئی نہ بول دے۔ سرکار دی ذات تے تنقید کرنا معاذ اللہ ثم معاذ اللہ، حضور نو گالاں کرنیاں، یہ کام کرتوت انہاں دے ہے، زبانی بول دے بھی ہے۔ ہن میں نے یہ دسو سمجھدار لوگ بیٹھے ہو، معاذ اللہ اللہ جھوٹ بول رہے، ساڈی ذہن دے وچ کدی آ ہی نہیں سکدا۔ انجے گل ہے نا کہ رب سچا تے سارے سچیاں نالوں وڈی ہی سچی ذات رب دی، رب جھوٹ بول سکدا؟ جنہ دے کان بھی ہیں، اکھاں بھی ہیں، زباناں بھی ہیں، رب فرماندا ڈورے بھی ہیں تے انے بھی ہیں تے گنگے بھی ہیں، یا اللہ کے مطلب؟ اللہ دس دیتا جی اکھ نال قرآن ویکھ سی نہیں تو سمجھ لو کہ انا ہے بھاویں اکھ دا نور سلامت ہو۔ کنا نال قرآن سننا گوارا نہ کرے، بھاویں کان موجود ہی ہوئے، رب دے نزدیک کو بندہ ڈورا ہے، اس دے کان سنن دا نا نہیں ہوندا، کان ہوندا قرآن پاک دے نال جڑ جان دا نا کان ہوندا۔ زبانی گنگا ہے وہ بندہ جس بندے دی زبان تے قرآن نہ آوے، اور اس بندے نو اللہ تبارک و تعالیٰ گنگا فرماسی جس دی زبان ہوئے اور سارا کچھ بولے تے رب دا قرآن نہ بولے۔ اور یہ بھی یاد رکھیا ہے تے جس دی قرآن دے نال جوڑ کے چلائی نا، جویں مشینری ملی ہوئی کاپی دے مطابق چلاؤ نا تو دی میاد ود جاندی، دا کام ود جاندا، زیادہ فائدہ مند ہو جاندی۔ تے جے اللہ دی دتی ہوئی کتاب دے مطابق چلے سو تے جے نہ چل سو تو زبان ہون دے باوجود گونگے، جو دے مطابق چل سو تو زبان ساڈی ہو سی، تو پھر کام او کرے سی جڑیاں عام زباناں نہیں کر سکدی۔ اکھ ساڈی ہو سی تے کام او کرے سی جڑی عام اکھاں
نہیں کر سکدیاں۔ کان ساڈے ہو سن تے او کام کرے سن جڑے عام کان کیوں رب دی دتی ہوئی کتاب نال جدوں جڑ سی تے پھر کے فائدہ ہو سی؟ پھر ایتھے بہ کے جدن بول سی، میں سپیکر وچ بول رہا تو تواڈے تک آواز جا رہی ہے، چند کلیاں تک باہر جا رہی ہے، لیکن جدن قرآن دے مطابق زبان نو استعمال کیتا ہو سی پھر ایتھے بہ کے بولے تو کروڑا میل دور بھی اپنی گل سنا لے سی۔ اللہ زبان نو طاقت عطا فرما دے سی۔ حضور دیاں نوکراں، سرکار دیاں غلاماں تے سرکار دیاں تابعداراں حضور کول قرآن سکھیا تے قرآن پڑھیا نبی کریم علیہ السلام دی ذات اقدس دے کول۔ پھر حضرت عمر ممبر تے بہ کے خطبہ پہ دینے تے آپ دے لشکر دا سپاہ سالار حضرت ساریہ دور نہاون دے مقام تے جنگ کر رہا تے خطبہ دینے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے یا ساریہ الجبل الجبل، او ساریہ پہاڑ دی اوٹ لے لے، کیوں؟ پہاڑ دے پچھلے پاسوں دشمن تیرے تے حملہ آور ہونے والا ہے۔ صحابہ حیران ان کے اچانک بیٹھیاں ساڑھے نال خطبہ دے رہے ہیں، ساڑھے نال تقریر کر رہے ہیں، ساڑھے وچوں تو ساریہ نام دا بندہ کوئی نہیں، ساریہ تے باہر گئے ہوئے نے، لشکر لے کے جنگ کرن گئے ہوئے نے۔ حضرت عمر اچانک کیوں آخدے پہن کہ یا ساریہ الجبل الجبل، اے ساریہ پہاڑ دی اوٹ لے لے؟ حیران ہو گئے، سوچن لگ پے کہ حضرت عمر یہ گل کیتی کہنے نال۔ کچھ دیہڑا بعد جدوں لشکر آیا حضرت ساریہ کو پوچھیا بھئی ساریہ ایک دیہڑے جمعے دے ٹائم حضرت عمر خطبہ دینے تیرا نام لیا؟ انہاں فرمایا ہاں بالکل، اساں اس ٹائم تے جنگ کر رہے ہاں سے تے سانوں بھلیکھا لگ گیا تے دشمن ساڈے پیچھے والے پاسوں حملہ آور ہون والا ہے۔ اچانک میرے کناں دے وچ عمر فاروق دی آواز آئی کہ ساریہ دھیان کر تے پہاڑ دی اوٹ لے لے۔ فرمانے میں پہاڑ دی اوٹ لے لئی تے اللہ مسلماناں دے لشکر نو فتح عطا فرما۔ زبان رب دے حکم دے مطابق چلی ہوئی ہوئے تو پھر صرف ایتھوں تک نہیں سنائندی، ہزاراں میل دور تک اے پیغام پہنچا دیندی۔ یہ اکھ حضور دے حکم دے مطابق ہے، قرآن دے مطابق چلی ہوئی ہوئے تو پھر صرف ایتھوں تک نہ ویکھ سی، اساں دیوار تک ویندے پے ہیں۔ یہ حضور دے حکم دے مطابق چلی ہوئی تو صرف دیوار تک نہ ویسی، دیوار تو پرے بھی ویکھ لے سی۔ یہ حضور دے شاگرد اساں ساری حضور دی امت دے سردار حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ ممبر تے بیٹھ کے خطبہ پہ دینے جمعے دا دہاڑا۔ اچانک ایک بندہ مسیتی داخل ہویا کہ بڑے جلال چاہ کے ناراض ہو کے فرمانے کہ مالی کیا وجہ ہے؟ فرمایا کی وجہ کہ تسی مسجد آندے ہو تے تواڈے چہرے تے میں زنا دے اثرات نظر آندے، تسی مسیتی آندے ہو تے تواڈے چہرے تے زنا دے اثرات نظر آندے۔ ایک بندے نو ویکھ کے حضرت عثمان جلال چاہ کے فرمایا، بہ گئے۔ بعد جو بندہ حضرت عثمان نو ملیا تے اسا کہ حضور سرکار دے دنیا تے تشریف لے جان تو بعد بھی آسمان تو وحی اتر دی۔ آپ فرمایا کی ہویا؟ انہاں دسیا بھئی گلی چاہنے ہیں غیر محرم عورت تے میری نگاہ پہ گئی، اکھ پہ گئی تے میں جھٹ ویکھن لگ پیا، غلطی ہے میرے کول ہو گئی، میں کیتی کتنی دیواراں پچھے کتنیاں گلیاں پچھے تے مسیتی آیا تے تسی بول کے آکھ دیتا کہ وجہ زنا دے اثرات تواڈے چہرے تے موجود ہونے، کیا دسو آسمان تو جبریل اتر کے تو نے خبر دیتی؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نا جبریل دا اترنا اس دیہڑے دا بند ہو گیا جب رب دے سونے محبوب صلی اللہ علیہ وسلم وصال فرما کے دنیا تو پردہ کر گئے۔ انہاں کہا وجہ کیا ہے؟ فرمایا ولیکن فراست المومن، فرمایا اللہ مومن نو ایک ایسی اکھ دینا جس اکھ دا تعلق بندہ مومن دے دل دے نال ہوندا۔ اکھ اے والی اکھاں ظاہری طور تے ویکھدیاں تے جیڑی دل والی اکھ ہونی او دیوار تو پرے بھی ویکھ لیندی ہوندی۔ قرآن دا نتیجہ کیا ملیا کہ جیڑا دور ہٹیا وہ اکھاں ہون دے باوجود بھی رب نے انہاں انا فرمایا، جیڑا لڑ لگے قرآن دے انہاں دی اکھاں صرف ایتھوں تک نہیں ویکھدیاں، انہاں دے سر بھی صرف اکھاں نہیں، اللہ نے انہاں دے دل نو بھی اکھاں عطا فرما دتیاں۔ تیسری چیز کہ ہے کناں نو انہاں دے کن ہون دے باوجود بھی اللہ دے رسول کی فرمایا اور ڈورین وہ سن نہیں سکدے، لیکن جس بندے دا قرآن دے نال تعلق جڑ جاوے اللہ انہوں ایتھوں نیڑےوں نہیں اللہ انہوں دوروں بھی سنن دی طاقت عطا فرما دینا۔ کیوں؟ اس زندگی او دے مطابق گزاری جی میں رب چاہندا ہے، رب دی منشا تے رب دی چاہت دے مطابق اگر زندگی گزاری تو پھر صرف اتھاؤں تک نہ سن سی، دور بیٹھے بندے دی بھی آواز سن لے سی۔ اس قرآن دے پہلے استاد، قرآن دے سب تو پہلے استاد تے ساڈے آقا و مولا سید المرسلین صلی اللہ علیہ وسلم دی اتھے میں گل سنینا
بعد اور بھی عرض کرے سا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم پنگوڑے دے وچ ستے ہوئے، اما جان نے پنگوڑے دے وچ سوایا ہویا کہ حضور دے چچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ کول آئے تے ایک منظر ویکھیا کدن دا جدوں سرکار بچپن چ ہے پنگوڑے چ ہے تے سرکار نو دسیا کدن ہے جدوں نبوت تو بعد سرکار مدینہ شریف تشریف لے کے گئے، یعنی 53 سال تو بھی عمر مبارک ود گئی کہ اس نے حضرت عبداللہ بن عباس نو جرت پئی تے او حضور علیہ السلام نو عرض کرن لگی کی عرض کرے نے آپ دن میں ایک چیز ویکھی ہے تہاڈا بچپن آیا تے اس وقت میں پوچھ نہ ہوں سکدا، اج موقع مل گیا مینوں ایک چیز تے دسو۔ سرکار فرمایا کہ دساں؟ عرض کرے نے تسی پنگوڑے چھائے تے اما جان تہاڈے ہاتھ مبارک بن کے تے پنگوڑے چ لٹایا ہویا ہے تے میں ایک منظر ویکھیا کہ پنگوڑا جھولدیاں تے تہاڈا ہاتھ اُتا ہوندا ہے تے تہاڈا پنگوڑا جھولدیاں جس پاسے پنگوڑا جاندا ہے آسمان دا چاند اسی پاسے پھر جاندا ہے۔ سبحان اللہ۔ میں دسو اے دے وچ راز کی ہے؟ حضرت عباس پوچھ رہے ہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کو، میرے نبی علیہ السلام نے فرمایا عباس جو تو ویکھیا سچ ویکھیا۔ یا رسول اللہ کیویں؟ فرمایا اما جان پنگوڑے بن دیتا ہے تے میں رومن تے میرا دل کردا ہے تے آسمان دا چند لوریاں دے کے مینوں رون تو چپ کرا رہا ہوندا ہے۔ آسمان دا چند مینوں لوریاں دے کے رون تو چپ کرا رہا ہوندا۔ میں دسو لوری دین والا بندہ بال دے کول ہونا چاہیے یا بچے تو دور ہونا چاہیے؟ بچہ تہاڈا گھر پنگوڑے چ روندا پیا ہوئے تے تسی مسیتی بہ کے لوریاں دتی آؤ تے انہوں فائدہ ہو سی کوئی؟ وہ سہم ہو سی سکون آوے سی؟ سرکار دا پنگوڑا مبارک زمین تے چند مبارک آسمان تے کھلوتا تے آسمان تے زمین دے درمیان سینکڑا سالاں دی مسافت دا فاصلہ، اتنی دور دی مسافت تو چند پہ لوریاں دے وے جے سرکار نو سنیندہ نہ تے اس چند دی لوریاں دا فائدہ کہ ثابت ہویا کہ سرکار پنگوڑے پیا ہویا سینکڑے میل دور کھلوتے چند دی آواز دیاں لوریاں سن بھی رہے تے اللہ تعالیٰ دے اس مخلوق دیاں لوریاں تو لطف اندوز بھی ہو رہے۔ جیڑی ذات قرآن پڑھایا رب نے انہاں نو سنن دی کتنی وڈی طاقت عطا فرمائی۔ کئیاں نو تو اینی گل بھی کوئی نہ پچنی بھائی انہوں آکھنا یہ کیسے ہو سکتا ہے کہ آسمان کی چاند کی لوریاں پنگوڑے میں ان کو سرائی دے، لیکن حدیث پاک سنو تو سرکار نے اس تو بھی وڈی گل فرمائی۔ فرمایا عباس صرف چاند دی لوریاں دی گل نہیں، فرمایا عباس اے گل سنو میرے کولو، فرمایا جس لئے آسمان دا چند اللہ دی بارگاہ اچ ہوندا حاضر تے رب دی بارگاہ اچ حاضر ہو کے چند بھی رب نو کریندا سجدہ، چند بھی رب نو کریندا، چند دا ایک اپنا وجود ہے جدوں رب دی بارگاہ جاندا رب انہوں وجود دیندا وہ اپنے وجود دے مطابق سجدہ کردا۔ فرمایا چند دے سجدہ کرن دے نال جدا چند دا متھا اللہ دی بارگاہ وچ ٹکدا زمین تے لگدا، فرمایا اس دی جڑی آواز پیدا ہوندی ہے فرمایا او آواز تو میں ماں دے پیٹ وچ سن لیندا۔ سبحان اللہ، تکبیر، اللہ میں دسو اتنے ہزاراں میک چلاؤ ٹیبل تے متھا ٹیک کو بلا آواز پیدا ہو سی؟ قیمتی تو قیمتی میک لے آؤ تو اس ٹچ دی آواز کیویں سن سکتے؟ نہیں سن سکتے، نال ہی لا دیو تاں بھی نہیں سن سکتے۔ اے میک کھلوتا تے دے نال ہی میں متھا ٹچ کریندا رہاں تے آواز کوئی نہیں پیدا ہونی۔ کتنی دور دی سماعت ہے میرے نبی علیہ السلام دی، فرمایا چند سجدہ کریندا ہے تے اودے متھے ٹیکن دی جڑی آواز آندی ہے اللہ او مینوں ماں دے پیٹ سنا دیندا۔ پتہ چلیا جنہ قرآن تو رخ پھیریا وہ کناں دے باوجود بھی رب نے انہاں ڈورا فرمایا، زباناں دے باوجود گنگا فرمایا، اکھاں دے باوجود انا فرمایا، تے جڑے قرآن دے لڑ لگ گئے اللہ نے انہاں دی زباناں اکھاں دی کناں دیاں طاقتاں پہلے نالوں بھی بڑھا کے انہاں نے عطا فرما دی۔ کوئی سمجھ لگی بھئی قرآن کریم دے درس دی کیا ضرورت ہے؟ قاری صاحب تواڈے خطیب صاحب کیوں محنت کر رہے ہیں، کیوں کوشش کر رہے ہیں؟ اصل وجہ اے وے قرآن دے نال سانو زندگی چ جین دا شعور آوے سی۔ میں یہ دعویٰ کوئی نہیں میرا کہ میں کوئی قرآن دا بہت بڑا عالم ہاں، اسی تو 14 صدیاں بعد آئے۔ پچھو مولا علی کولو فرمانن بسم اللہ دی بے تے میں لکھن لگا نا رب نے کی کچھ بیان کیتا، فرمانن 70 اٹھ نہ چاہ سکے، 70 اٹھ
اے تے علم دے شہر دے دروازے دا یہ حال ہے. کئی صدیاں بعد امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آئے الاتقان فی علوم القرآن، قرآن دی تفسیر لکھی، وہ ارشاد فرمانے ان لکل آیت 70,000 معان، فرمایا لوگو تو ان ایک ایت نظر آنی تے سن ہر ایت دے تھلے 70,000 معنی نظر آنی، ہر ایت دے تھلے 70,000 معنی نظر آنے. اصلا بظاہر ایت ویکھ دیاں تے قرآن دی ایک آیت دے تلے اللہ نے کتنے معنی پیدا فرما دیتے. اے ویکھو ایک مہینے دا حساب کتاب کسی دکاندار دے کول ٹر جاؤ نا، او دے کولوں پوچھو مہینہ تو کی ویچیا تے کی آندا، تیرا کتنا نفع تے کتنا نقصان، تو ایک مہینے دا جڑا گوشوارا ہے وہ بھی ایڈا موٹا رجسٹر بن ویسی. یہ گل ہے کہ 30 سپاراں دا قرآن اتنا تے ہے کہ کچھ جدن دی کائنات بنی اس وقت تو لے کے جدن کائنات ختم ہونی اس وقت تک دے سارے حالات اللہ قرآن وچ بیان فرما دے. انی ساری کتاب وچ سارا کچھ کیویں آیا؟ ایویں آیا کہ اللہ تعالیٰ نے قرآن دی آیات نو سمیٹ کے ایک آیت دے تلے بے شمار معانی رکھ دیتے، جس نو رب کوشش کرے نا جڑا بندہ او دے اوتے اللہ تعالیٰ وہ راز کھول دینا، نال وعدہ بھی کر دیتا کہ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ، اب سا قرآن سکھن والے واسطے آسان کر دیتا. کوئی آوے کوشش تے کرے اللہ تبارک و تعالیٰ انہوں آسانی دے نال قرآن دی سمجھ عطا فرما دے. فَحَلْ مِن مُدَّكِرٍ، فرمایا کوئی ہے سکھن والا، کوئی ہے جڑا قرآن نو اپنے سینے نال لاوے سکھن واسطے قریب آوے، تے جڑا سکھن واسطے آوے او دے بارے خوشخبری دیتی. فرمایا والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا. قرآن دی آیت دا ترجمہ ہے، میرا جوڑا ہوا جملہ نہیں. اللہ فرمانا کوشش کرنا تواڈا کم ہے تے راہ وکھانا میرا کم ہے. کوشش کرنا، بولو کوشش کرنا تے راہ وکھانا. سردیاں دیاں ٹھڈیاں راتاں چ اسی کوشش کیتی، تساں اتھوں آئے میں بھی آیا، مل کے اسی کوشش کیتی کس واسطے کہ قرآن سکھیے. اے ساڈی کوشش ہو سی تے راہ کون وکھے سی؟ اللہ تبارک و تعالیٰ راہ وکھا دے سی. کدی یہ نہ سمجھنا کہ ساڈا آنا ضائع ہو سی، نہ. آسان تے قرآن لب بھی بہت سوکھا گیا، سچی گل جی، بہت سوکھا لبیا. اے پچھو رسول کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ تو جنہاں نو ایک آیت سکھن واسطے کتنیاں ماراں جھلنیاں پوندیاں ہیں، تکلیفاں برداشت کرنیاں پوندیاں ہیں. سانتا بلا کے قرآن سمجھایا جاسی تے تو لنگر بھی کھوایا جاسی تے صحابہ نے قرآن دیاں تفسیراں تے قرآن دی آیتاں سکھیاں تے نال ماراں بھی جھلیاں، مشکلات برداشت کیتیاں، تکلیفاں برداشت کیتیاں. اج بھی آنا میں رات حدیث پاک پڑھ رہا سا موبائل دے ذریعے، مشکات شریف دے وچ بھی موجود ہے، ابو داؤد شریف دی روایت ہے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ مسجد دے وچ سرکار دے صحابہ بیٹھے ڈھیر سارے، جویں اسی نا جلسہ کردے بیٹھے اس طرح اکٹھا ہو کے محفل دا رنگ بنا کے بیٹھے ہے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ میں بھی انہاں دے وچ جا کے انہاں دے کول بیٹھ گیا، انہاں دے نال بیٹھ گیا. تے ہے کون؟ فرمایا او حضور علیہ الصلوۃ والسلام کولو قرآن سکھن والے حضور دے مسکین صحابہ، کمزور صحابہ. حالت انہاں دی حضرت ابو سعید خدری کی فرمانے انہاں نے جسم دے تے کپڑے بھی پورے کوئی نہ ہیں، جسم تے کپڑے بھی. اج غریب تو غریب بھی ویکھ لو تے کوئی بھی ننگا کوئی نہ پھر رہے ہو سی، جس تن دے کپڑے او دے کول کم از کم ہو سی. تے سرکار دے غلام ستر کجیا ہویا تے باقی جسم جو گے کپڑے کوئی نہیں تے اپنا آپ لکان پیچھے دوے غلام دے پیچھے لکدے پے. ابو سعید خدری آدن اس حال وچ حضور دے صحابہ بیٹھے ہوئے ہے. صورتحال کیا آئی بیٹھے کیوں ہے؟ فرمایا وقارئ یقرأ القرآن، فرمایا ایک قاری کھلو کے انہاں نے قرآن دا درس دے رہا ہے. غلام سن دے بیٹھن تے قاری سنیندا بیٹھا تے رسول کریم صلی اللہ علیہ وسلم دے ایسے مسکین تے غریب غلام ہیں جنہاں کول تن تے پان جو گے کپڑے بھی کوئی. اذ جا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابو سعید خدری فرمانے صحابہ مجلس لائی تے اچانک اللہ دے رسول مجلس تشریف لے کے آئے. ساڈا محبت ساڈا انداز ہوندا نا کہ اسی محفل سجانے تے سرکار محفل تشریف لے کے آندے، اتھے سچ مچ سرکار بنفس نفیس اپنے وجود اطہر دے نال اس پاک محفل دے وچ حضور تشریف لے کے آئے. ابو سعید خدری فرمانے فقام علینا، سرکار آ کے پیچھا کھلو گئے.
جدوں قاری ویکھیا نا رسول کریم صلی اللہ علیہ وسلم آ کے کھلوتے تو انہاں خاموشی اختیار کر لی. ظاہری بات ہے وڈا بندہ آ ونجے تو چھوٹا خاموشی اختیار کر لینا. تے قاری پڑھدے پے ہے سنیندے پے ہے. جدوں سرکار تشریف لے آئے تو وہ قاری صاحب خاموشی اختیار کر لی. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آ گئے. ہن دسو کتنے مسکین غلام بیٹھے جنہاں کول تن تے پان جو کے کپڑے بھی کوئی نہیں. لیکن سرکار دے صحابہ کی کہنے اے ہے رب دے رسول دیاں شفقتاں تے مہربانیاں. یہ ذات نو رب نے رحمت بنایا. فرمانے فجالا صاحب وسطنا لیادلا بنا نفسہ. فرمانے کہ سرکار کسی اچھی جات نہیں بیٹھے جویں اینج صحابہ بیٹھے ہے سرکار انہاں دے وچکار آ کے تشریف رکھ کے بیٹھے. کرم نوازی ہے کہ کوئی نہیں. اج کسی مولوی نو تھلے بانا پے ونجے تو انہوں تکلیف ہون لگ پو سی. کسی پیر نو تھلے بانا پے ونجے تو انہوں اوکھ محسوس ہو سی. اے پیران دے پیر تے علماء دے استاد تے قرآن دے سب تو پہلے استاد تے نبیان دے سردار ہیں تے اپنے غلامہ دے وچکار ہو کے بہ گئے. سبحان اللہ. وچکار بہ کے حضور نے اینج اشارہ فرمایا. اینج جس لئے حضور نے اینج اشارہ فرمایا تے صحابہ دائرے دی شکل اچ ہو گئے. سرکار تشریف فرمائیں تے صحابہ انج آس پاس بہ گئے حضور علیہ السلام سے. وبارزت وجوہہم. حضرت ابو سعید خدری فرمانے ہر ایک دا چہرہ حضور نو دسن لگ پیا. اور سارے حضور دے سامنے ہو گئے. میرے نبی علیہ السلام نے فرمایا ماذا تصنعون. صحابہ دسو کریندے کے پہ ہے. صحابہ دسو کریندے. توجہ ہے تھوڑی. اگر تقریر ساری یاد ہے تو میں نے دسو بھئی اس سوال کرن دا کوئی تک بندا ہے. جیڑی ہستی پنگوڑے چ پیاں آسمان دے چاند دیاں گلاں سن سکدی وہ اپنی مسیتی کی ہوندا پیا انہاں نوں کوئی نہیں پتہ ہے کہ نہیں. صرف ساندے دسن واسطے کہ تانوں پتہ لگ جاوے کہ میرے غلام صحابہ کریندے کی پہ ہے. میرے نبی علیہ السلام نے پوچھا صحابہ کریندے کے پہ ہے. صحابہ عرض کریں یا رسول اللہ سارے مل کے ایک براد کولو قرآن سن دے پے. سبحان اللہ. سارے غریب صحابہ مل کے تے ایک مسلمان براد کولو قاری صاحب کولو قرآن سن دے پے ہاسے. اللہ دے رسول پھر خوش ہو گئے. جب سرکار خوش ہوئے تے سرکار نے انعام دسیا انہاں غلاماں نو. فرمایا تہاڈا بانا تہاڈا ایتھے قرآن سننا تے تہاڈا قرآن دے لڑ لگنا ضائع نہ ویسی. فرمایا یا معاشرہ سالیک المہاجرین ابشروا بالنور التام یوم القیامہ. فرمایا اے مسکین مہاجر صحابہ دے گروہ خوش ہو جاؤ اللہ تو ان قیامت دے دیاڑے پورا نور عطا فرما دے. سبحان اللہ. پورا نور بلا سمجھو قیامت والے دیاڑے پل صراط تو لگن واسطے نور دی ضرورت ہو سی. جے چاننا نہ ہویا تے پل تو لگنا اوکھا ہو ویسے. راتی باہر سفر کرن جاؤ جس گڈی دی لائٹاں نہ ہوویں تے باہر سفر کرنا اوکھا ہو ویندا. اللہ دے رسول نے فرمایا کہ لوکاں دے کول نور کوئی نہ ہوسی منافقاں کول کوئی نہ ہوسی کافراں کول کوئی نہ ہوسی. لیکن صحابہ آج کپڑیاں تو بغیر بیٹھے ہو ادھورے کپڑے تشریف فرماؤ لیکن قیامت والے دیہڑے رب تانوں پورا نور عطا فرما دے. کیوں قرآن دے لڑ لگے ہو تے قرآن نو سینے نال لائی بیٹھے ہو تے قرآن نال پیار کریندے بیٹھے ہو اللہ تانوں پورا نور عطا فرما. اگلی گل سنو وہ بڑے کمال دی. فرمایا سنو صحابہ میرے صحابہ چو مسکین ساری امت دی گل کی تھی مسکین تے غریب 500 سال پہلے امیراں نالو جنت جا سکتے. فرمایا غریبوں مسکینوں خوش ہو جاؤ امیر پچھے ویسن تے رب دی جنت رب تانوں پہلے جگہ عطا فرما دے. کتنا پہلے ویسو بھائی. فرمایا تسی 500 سال پہلے ویسو تے امیر 500 سال پچھے ویسے. امیر 500 سال پچھے ویسے تے تسی پہلے ویسے. سرکار نے درس قرآن وچ خود شرکت بھی فرمائی تے بہ کے جڑے قرآن سندے بیٹھے ہیں سرکار نے انہاں خوشخبری بھی عطا فرما دی. باقی خوشخبری نہ بھی ہوندی تے یار اس تو وڈی ہور کیڑی نعمت ہے کہ رب دے رسول انہاں دے وچکار تشریف فرما ہو. سرکار نے انہوں نے اپنے نال جگہ عطا فرمائی. میں اختتام دی طرف آواں تے اپنی گل نوں مکاواں صرف تانوں یہ دسن واسطے کہ قرآن سکھن واسطے ساڈا کچھ بھی نہیں خرچ ہویا. اج تو قرآن مسیتاں دی الماریاں چھوڑو موبائلاں چ لب جاندا ہے. ٹردیاں پھردیاں بندے کچھ ویکھنا ہوے تا اسی ڈھونڈ لیندے ہیں قرآن دے وچ. حضور دے ایک صحابی نا ہے انہاں دا حضرت اکرمہ. کی نا ہے؟
توجہ نال سننا، قرآن دی حکایت من یخرج من بیتہ مہاجرا الی اللہ و رسولہ ثم یدرک الموت فقد وقع اجرہ علی اللہ۔ اللہ کی فرمانا قرآن سادہ ترجمہ سنو، ترجمہ ہے فرمایا جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی خاطر گھروں نکل پیا، ہجرت کر لئی تے راہ وچ منزل تک نہیں پہنچیا تے راہ وچ موت آ گئی، فرمایا اللہ انہوں بھی پورا اجر عطا فرمائے، اللہ انہوں بھی پورا اجر عطا فرمائے۔ ہن ترجمہ یہ ہے کہ جیڑا بندہ نکلیا ہجرت کردے ہوئے ہیں، جیڑا بندہ، اے جیڑا بندہ ترجمہ کیڑے عربی لفظاں دا ہے؟ لفظ من، کس لفظ دا؟ میم تے بس اے دو لفظ ہیں، حرف ہیں۔ حضرت اکرمہ اس من دا ترجمہ تے سن پتہ لگ گیا نا کہ جیڑا بندہ، او جیڑا کون ہے جس دے واسطے ایت اتری؟ اس من دی تفسیر ڈھونڈن واسطے حضرت اکرمہ 14 سال سفر کیتا۔ کتنا عرصہ؟ آسان ایتھے بیٹھیاں 14 گھنٹے ہی نہیں گزرے ہوں گے، ایویں گل ہے کہ نہیں؟ 14 گھنٹے کتھے، پھر اگاں 14 دہاڑے، 14 ہفتے، 14 مہینے، پر حضرت اکرمہ نے او من دی تفسیر سکھن واسطے 14 سال دا سفر کیتا۔ پھر جا کے انہوں نے پتہ چلیا کہ حضور دے ایک صحابی ہے جس نے سرکار مکہ چھوڑ کے مدینے تشریف لے گئے، وہ بیمار ہے، معذور ہے، ایتاں اتریاں جدن کہ مکہ چھوڑو تے ہجرت کرو تے مدینے جاؤ، تو انہاں اپنے گھر والے نوں آکھیا کہ میں ٹر تے سکدا نا تے مینوں پاؤ منجی دے تے مکے چوں مینوں مدینے لے کے جاؤ۔ بیمار ہے، ٹر نہ سکدے، تو انہاں دے بچیاں، انہاں دے گھر والیاں انہاں نوں منجی تے رکھ کے موڑیاں تے منجی نوں چا کے تے مدینے وال ٹر پے۔ اللہ نے حکم دیتا ہے نا ہجرت کرو جداں تک رسول اللہ مکے چ رہو، جے سرکار مکہ چڑھیا تے تسی بھی چھڑ کے مدینے جاؤ۔ انہاں اپنے بچیاں نوں آکھیا کہ مینوں بھی لے کے جاؤ مدینہ شریف، بچے لے کے جا رہے سن، جے توڑ مدینے نہ پہنچے تے راہ تے انہاں دا وصال ہو گیا۔ اور گلاں شروع ہو گئیاں کہ پتہ نہیں ہجرت دا ثواب مل سی کہ نہ مل سی، اے توڑ ہجرت مدینے تے پہنچے کوئی نہ جے مکے ہی ودے تے انہاں دی موت واقع ہو گئی۔ اللہ نے ایت اتاری، فرمایا جیڑا بندہ اس ارادے دے نال نکل پیا اللہ تے اللہ دے رسول دی خاطر ہجرت کردے ہویا، بھاویں توڑ نہیں بھی پہنچے اللہ توڑ پہنچن جتنا اجر عطا فرما دے۔ اے تفسیر سکھن واسطے جیڑی سن 4 منٹاں دے وچوں بھی پہلے لب گئی، اے سکھن واسطے حضرت اکرمہ 14 سال دا سفر کیتا۔ کتنا؟ 14 سال دا۔ اب بزرگان دین دیاں زندگیاں پھول انہاں پتہ نہیں کتنی کوششاں کیتیاں اس واسطے کہ سانو قرآن سمجھ آ جائے۔ اسی قرآن دے سمجھان دی خاطر درس قرآن شروع کیتا گیا۔ اج افتتاحی پروگرام ہے، جو گلاں میں تھوڑے نال کیتیاں اسی نیت دے نال کیتیاں کہ آ کے بیٹھو تے پتہ چلے کہ ضرورت کی وے، قرآن سمجھنا ضروری کیوں ہے تے قرآن نال ساڈا تعلق کیویں تے جوڑ کیویں، اے ذہن وچ بھی رکھنیاں تے ہور گراواں تک بھی پہنچانیاں کہ جڑے اہل محلہ دور نزدیک تو لوگ تشریف لے آن تے اس درس قرآن نوں اگے تک پہنچایا جاوے۔ اے دے وچ تھانوں بھی ثواب ملنا تے مینوں بھی ثواب ملنا، وہ اس نیت دے نال کہ قرآن مجید سنان واسطے سرکار تو سفر کر کے بھی جاندے رہے۔ اوکاز تے ظلم مجاز دو بازار ہیں، منڈیاں لگدیاں ہیں اتھے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نوں پتہ لگنا کہ اتھے رش ہوندا۔ اج تے ساڈے واسطے کی ہے، دعوت دے کے بلایا جے تے بندے کٹھے کر کے بٹھائے جے، سپیکر بھی لائے جے تے سانوں آکھنے چلو سمجھاؤ کچھ، لیکن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بغیر دعوتوں جتھے پتہ لگنا کہ رش ہے بندیاں دا اتھے سرکار خود ٹر جاندے سن۔ اوقات تے ظلم مجاز دی منڈیاں جا کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے بلند آواز دے نال قرآن سنانا، کئیاں سننا تے کئیاں نوں فائدہ ہونا تے کئیاں حضور دا مذاق بنانا۔ اے سیرت دی کتاباں اردو کتاباں دے وچ بھی موجود ہے، تسی آپ بھی پڑھ سکدے ہو کہ ایسے بدبخت لوگ بھی ہے جڑے رسول اللہ دے معاذ اللہ ثم معاذ اللہ تھکاں سٹ کے جاندے۔ اے تکلیفاں بھی اللہ دے نبی ساڈے واسطے برداشت کیتیاں تے قرآن سنانا بند نہیں کیتا، پھر بھی جا کے سناندے رہ گئے، پھر بھی جا کے سناندے رہ گئے۔ قرآن سنایا سمجھایا تاکہ لوگ راہ ہدایت دی طرف آمن، جڑے رب تو بچھڑے رب نال جا کے مل جاون تے اللہ تعالیٰ دی بارگاہ چوں کامیابی حاصل کرن، ناکام زندگی نہ گزارن، کامیاب زندگی گزارن۔ جس دین دے واسطے، جس قرآن دے واسطے رسول اللہ اتنی محنتاں کیتیاں،
ਸਾਨੂੰ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਫਕਤ ਟਾਈਮ ਦੇਣਾ ਪਵੇ ਤਾਂ ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਹੀਂ ਤੇ ਕੋਈ ਤਕਲੀਫ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਇਸ ਵਾਸਤੇ ਟਾਈਮ ਦੇਣਾ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਦਾਵਤ ਦੇਣੀ ਤੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਇਸ ਗੱਲ ਦਾ ਪੈਗਾਮ ਪਹੁੰਚਾਉਣਾ ਔਰ ਖਲੂਸ ਨੀਅਤ ਦੇ ਨਾਲ ਕਿ ਹੋਰ ਕੋਈ ਮਕਸਦ ਨਹੀਂ ਕਿ ਕੰਨਾਂ ਦਾ ਚਸਕਾ ਪੂਰਾ ਕਰਨਾ। ਇਹ ਲذت ਜਾਂ ਸਰੂਰ ਉਹ ਆਪੇ ਹੀ ਆ ਜਾਣਾ ਜਿਸਲੇ ਸੀਨੇ 'ਚ ਈਮਾਨ ਹੋਵੇ ਤੇ ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਲ ਮੂਮਿਨ ਨੂੰ ਸਰੂਰ ਨਾ ਆਵੇ ਹੋ ਕਿਵੇਂ ਸਕਦਾ। ਉਹ ਲذت ਤੇ ਸਰੂਰ ਵੀ ਆਪੇ ਪੂਰਾ ਹੁੰਦਾ ਰਾਸੀ کہ اللہ روحانی غذا بھی عطا فرماسی۔ اللہ تبارک و تعالی محفل چاہن والوں دی